بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم دوستو۔ امید ہے سب دوست سب بھائی خیریت نال ہو دے۔ دوستو میں عمران اسلم وڑائے، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو جڑے دوست نوے ہو اپنے چینل سبسکرائب کر لو تے ویڈیو لائک کر لو تاکہ تواڈے تک حاجی صاحب دی جانوراں دی مزید ویڈیو پہنچ دیا رہے۔ دوستو جیسا کہ تہانوں پتہ ہے کہ چار گاواں آئی ہیں سن، ماشاء اللہ آئی صاحب نے بہت اعلیٰ جانور، بہت ہائی لیول دے جانور آتے سن، نصیبہ لیا کھڑنے سن، تے ان بھی دوستو گالے سارے نصیب تے مقدر دی، اللہ پاک انہاں دے سا لمے کرے دوستو، اللہ پاک زندگی کرے دوستو۔ دوستو جدہ وچوں تین گاواں فروخت ہو گئی ہیں، ایک گاں علی موجود ہے، اللہ بہتر جان دے کدے مقدراں چ کدے نصیباں چ۔ دوستو ایک گاں لاہور بھیجی سی اجاز بھائی نوں، اللہ پاک انہاں نصیب کرے، وہ گاں راتی لوڈ ہوئی سی، وہ دی میں ویڈیو اینڈ تے لا دیتی تھوڑی جی، وہ گاں بڑی اوکھی اپلوڈ ہوئی سی۔ اے وی بڑیاں اوکھیاں گاواں لوڈ ہوئی ہیں، تسی کچھ دوست دیکھ رہے ہو تے اج ٹھیا چینج گاواں دا۔ دوستو اے گاواں اتھوں تک جاندیاں ہی نہیں، بندے دس بھی ہون تے یہ گاواں قابو ہی نہیں آندیاں، کیونکہ اے کدی رسے نہیں انہاں پے، کدی کسے بنیاں نہیں، لوڈ نہیں ہوئی ہیں۔ فارماں دیاں گاواں نے ہلیاں نے جمدے آزاد، ساڈے کول وی آئیاں تے آزاد دے دن۔ دوستو گاواں لائیاں نے ڈالے تو آئیاں نے، گاواں ڈالے کھول دے گئے تے گاواں باہر پجدیاں پجدیاں سیدھیاں واڑے چ۔ چلو واڑا شاڑا بنے ہیں، ساڈا نظام تھوڑا بہت بنے ہیں، الحمدللہ اللہ پاک دا شکر ہے، تے باقی اللہ پاک خیر کرے، اللہ پاک بھائی اور نصیب کرے۔ دوستو ملک مبشر صاحب نے جی، انہاں دے چاچو دا نام مین بھول گیا جی، چک نمبر 35 شمالی سرگودا جی، اللہ پاک انہاں زندگی کرے جی۔ دوستو وہ گاں ایک کھڑی ہے، ٹھیک ہے، ایک گاں رہ گئی جی، تے باقی اور بھی ہے نے مال، اے چھوٹا جہا ساڈا نظام جے واڑا شاڑا جے بنے ہے، الحمدللہ اللہ پاک دا شکر ہے۔ اج صحیح ریویو ہویا ساڈے واڑے دا، اللہ پاک ملک صاحب نو چوڑیاں پیڑیاں نصیب کرے، اللہ پاک انہاں دے سال لمے کرے۔ دوستو ٹھیا اج اے سک جی، پل وی کہہ لو سک کہہ لو، اے ایتھے گڈی لانے دا مقصد، گاواں اتھے جاندیاں نہیں سن، اگلی گاں اتھے کھڑی، گاں بڑے بہت گاں ذلیل کیتا ہے۔ آج بھی پتہ نہیں کس طرح اپلوڈ کر لی، نہیں تے تہانوں لوڈنگ دی ویڈیو بھیجنی سی، بننے گاواں لوڈ ہی نہیں ہوندیاں، تے انہاں دل ہی نہیں کردا کہ واڑے چوں نکلیے یا گڈیاں چ لوڈ ہوئیے۔ اللہ پاک انہاں دی زندگی کرے جی، اللہ پاک انہاں دے سال لمے کرے جی، خیر ہونی چاہیے جی۔ دوستو دوسری گاں دی، دوستو کسے نوں ویڈیو تصویراں چاہی دی ہون، میرے واٹس ایپ تے ایمو تے حاجی ہوندے نمبر دتے ہوندے نے ڈسکرپشن اتنے بھی چلا دیا دے، وہ رابطہ کر سکتا ہے۔ باقی اللہ پاک خیر کرے دوستو، خیر ہونی چاہیے جی، اللہ پاک بھائی اور نصیب کرے جی، ہو سکے تو ویڈیو لائک کر چھڑیو، تے اللہ خیر کرے نا انہوں کی مانتا انہوں کے گھر پہنچن دی۔ ایسے تو نظر آ رہے ہونے بھائی اور ملک مبشر صاحب دے چاچو ہو رہی جی، اے انہوں کے چاچو نے جی، کل بھی ساڈے ڈیرے تے گئے نے، لیکن ڈیل نہیں سی ہو سکی، اج بھی رابطے ہی سن، اج نال بھی پھر رابطہ کیتا، میں کہ آئی صاحب گاواں دیو، تے پھر انہاں نوں وی انہاں دے مین رابطہ سی ملک صاحب دا وی، اللہ پاک بھائی اور نصیب کرے جی، چوڑیاں پیڑیاں کل وی دے جانیاں سن آئی صاحب نے گاواں، لیکن کل 25-26 کار سن، آج صاحب کہندے میں ٹائم نہیں دے سکیا، نال کل سیٹ ہو رہی کو نہیں سن بندے۔ دیکھو دوستو جیاں دے کام نے، تے جیاں نال بارہ نے، ساڈا ایک جوان ہے تے صحیح ہے، تے اے دوستو ساڈیاں مجھاں جے ماشاء اللہ، اللہ پاک انہاں دی زندگی کرے جی۔ اے کچھ پھل نے دوستو، اے چوٹیاں نے دو پیروں دوستو تہانوں دکھائیاں نے، اے گھر دیاں نے، گھر رکھیاں، اے ملک صاحب نے جی، ملک صاحب دے چاچو ہوری نے جی، اللہ صحت دے جی، ماشاء اللہ جی، بڑے ایک دنیا دار بندے نے، اللہ پاک نصیب کرے نے جی۔ دوستو اگلی ویڈیو تک دوستو میں اجازت چاہواں دا، انشاءاللہ خیر ہوئے دوستو، اللہ پاک خیر کرے، اللہ خیر و عافیت لے کے جائے نے جی۔ اے دوستو میرے دادا ابو جان نے جی، اللہ انہاں زندگی دے، صحت دے، اللہ پاک سب دے وڈیریاں دے عمر دراز کرے جی۔ اے میرے چاچو نے چودھری شوکت، اے ساڈا دوستو ڈیر ہے جی، چھوٹے چھوٹے برانڈے اساں بنائے نے لہدا لہدا، ٹھیک ہو گیا دوستو۔ اگلی ویڈیو تک اجازت چاہوں جی، اللہ حافظ، ایک گاں ہے وے رابطہ کر سکتے ہو جی۔
ਲੈਕਾ ਪਾਲ ਦਿਓ ਦਾ ਲੋਕਲ ਨਿਕਲ ਤੋਂ ਕਿਉਂ ਲੋੜ ਬੁਲਾਉਂਦੇ ਜੀ ਅੱਗੇ ਕਿਤੋਂ ਬੁਲਾ ਕੇ ਅੱਛਾ ਉਹ ਇਹਨਾਂ ਦਾ ਹੈ ਸੀ ਇਮਾਮ ਬਾੜੇ ਕੋਲ ਚਲੀਏ ਜੀ ਤਾਂ ਨਿਕਲ ਜਾਓ ਘਰ ਲੈ ਲਓ ਅੱਲਾ ਦੇ ਹਵਾਲੇ ਬੱਚੇ ਵਾਲੇ ਸਲਾਮ ਜੀ ਅੱਲਾ ਦੇ ਹਵਾਲੇ ਅੱਲਾ ਦੇ ਹਵਾਲੇ ਪੁੱਤਰੋ ਅੱਲਾ ਦੇ ਕੋਈ ਆਈ ਹੈ ਟਰੈਕਟਰ ਪਛਾਣ ਫਿਲਹਾਲ ਕੋਈ ਨਹੀਂ।